بھائی واہ، واہ، واہ۔ ککھ وی نہیں۔ او بابا، شروع ہو گئی ریکارڈنگ، خدا دا ناں ای۔ ہاں جی۔ او سوری، سوری یار، معافی چاہنے آں، معافی چاہنے آں، سانوں نہیں پتا لگا کہ تسیں دس تاں دیا کرو۔ نہ، پوڈکاسٹ دا سواد ہی ایہہ آ۔ کہ یار ریکارڈنگ شروع کر لئی۔ اسیں ایدھر اپنا لگے ہوئے آں مذاق کرن، تسیں۔ چلو میرا خیال بابا جی، السلام علیکم۔ السلام علیکم۔ اج اسیں اچی بولنا میں۔ السلام علیکم۔ ایداں۔ اج بابا ایہنوں بلانا۔ ہاں جی، پورا جی۔ آہ ساڈے ناظرین پتا کی کہندے آ؟ سٹیچو جیہا بھا دیندے نے لیا کے وچ، نہ کوئی کم نہ کوئی۔ لوکی کمنٹ کردے بابا۔ صحیح گل آ۔ اوہ میں اج دو کو ڈیلیٹ وی کیتے آ۔ گندے سی؟ نہیں، گندے تاں نہیں سی لیکن مطلب اوہی آوازاری لوک محسوس کردے آ نا وی۔ کہ ایہہ کی پایا وچ؟ اوہ کہندے کہ چاچا تے بھتیجا ہی بہت آ وچ، ایویں پھکا جیہا کم پا لیندے تسیں۔ اوہ فیر پھکی آ۔ ہاں۔ تاں فیر فیر؟ اچی بول۔ کی بولاں میں؟ ہور اچی بول ایہو ہی۔ کی بولاں میں؟ آئی نا ہن ناظرین آواز، ایتھے رکھنا ایہدا والیوم تسیں۔ اچھا، السلام علیکم۔ پہلے تاں ناظرین نوں اچی طرح میرے خیال لے لئیے اک واری، ذرا دوبارہ کہیں السلام علیکم ذرا۔ السلام علیکم۔ لے، نہیں، السلام علیکم تاں اردو چ ہو گیا۔ سلام علیکم۔ سلام علیکم۔ ہائے، ایہہ والا السلام علیکم۔ اچھا ناظرین، پہلے تاں جے ساڈا تسیں پوڈکاسٹ سبسکرائب نہیں کیتا تے بابا جی فوراً سبسکرائب کرو تاکہ تہانوں مزے آن، مزے۔ اج دیکھیا، اج نزاکت آ رہی۔ نزاکت آ رہی۔ ہے نا؟ اینے مزے نہیں چاہیدے۔ اوہ شعر۔ ہیں، دوبارہ بولیں۔ اینے مزے نہیں چاہیدے۔ اوہ شعر اردو چ آ، خدا حسن دیتا ہے تو نزاکت آ۔ نزاکت۔ اوہ چاچے دا حسن دی تلوار آ چاچا، تینوں پتا۔ چاچے دا حسن تے توں تاں چاچا نوں بڑی غلط فہمیاں نیں۔ غلط فہمی نہیں پت، اوہناں کول پچھ جیہڑے ناظرین اینا پیار کردے چاچے نال۔ تینوں وی کسے نے کہیا، تینوں کسے نے کہیا اج تک آئی لو you? چاچے نوں کہندے لوکی آ، پچھلے کمنٹ کڈھ کے دیکھ لے۔ نہیں کوئی ایداں دی گل، جے ہے تے دس۔ تینوں کسے نے کہیا آئی لو you? نہیں۔ ہاں تے مینوں نہیں کہیا۔ ہیگا نا؟ چانس ہیگا؟ نہیں، چانس نہیں ہے۔ سپیس ختم ہو گئی ہے۔ کیہڑی سپیس ختم؟ فیر اینی لمی لائن لگی ہوئی، آئی، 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 آئی۔ آہو۔ اچھا بابا، ٹاپک لائیے میرے خیال۔ ہاں جی۔ ٹھیک ہے، اج دا جیہڑا ٹاپک ہے نا، ہاں جی۔ اوہ آپاں میرا خیال آ کہ رضا تے کر لئیے۔ رضا تے کر لئیے؟ ہاں۔ مطلب، اچھا، نہیں، اوہناں دا وی حق بندا، اوہناں دا وی حق بندا۔ اسیں بندیاں تے وی کر لئی دا، اسیں بڈھیاں تے وی کر لئی دا، ایہناں دا وی حق بندا۔ ایہناں دا وی حق بندا۔ بڈھیاں چ آندی بھائی۔ تے میں کیہڑے چ آندی آں؟ اوہ بڈھیاں چ آندی ہے۔ نہیں، مطلب اج ٹرانسجینڈر تے نہیں کرنا؟ بابا جی نوں بڑا کٹ کھان والے ہوئے نیں بابا جی۔ نہیں، مطلب، اوہ تے مینوں سمجھ نہیں۔ بابا، آہ بجلی دا بل نا 28,000 آ گیا، اوہ سر پھڑ کے بیٹھا میں۔ اچھا، اچھا، اچھا۔ توں کی سمجھیا میں کوئی لکھ کے بیٹھا؟ نہیں، میں کہیا کوئی ٹاپک لکھیا وا۔ او بھائی۔ بابا جی، تہانوں نظر وی نہیں آندا ہن؟ اج اوہ نہیں، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ہاں، ایہنوں لا لا۔ اج پتا نہیں اوہناں تے کرنا۔ نہیں، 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 نہیں۔ نہیں، تہاڈے تے نہیں کرنا اج۔ ایہہ تے چاچا پت دیکھ، چٹی داڑھی۔ تے فیر؟ چٹے سینے دے وال۔ اس عمر چ داڑھی رکھ لیندے نیں۔ کس عمر چ؟ اس عمر چ۔ اس عمر چ اوہ گرو ہو جاندے نیں، تینوں نہیں پتا۔ مینوں نہیں پتا نا تے میں کی کراں؟ اچھا بابا، مینوں لگا کہ تسیں تے ہے۔ تسیں دوویں فٹے منہ، میری سن لو، خدا دا ناں تہانوں۔ اج رولا بابا ایہہ بن گیا کہ بل آ گیا بہتا۔ اوئے ہوئے۔ بل وی گیا گواچ۔ اوئے، 100 یونٹاں دا 28,000؟ نہیں، نہیں، یونٹ بہتے چلے بابا۔ 144 آ باؤ۔ چاچی کتے اے سی چلا کے پئی پوئی رہی اے تے پتا نہیں لگا۔ بل آ گیا بہتا۔ تے بل وی گوا لیا تے آہ پرنٹ کڈھایا ہن نا ایتھوں دفتروں۔ اچھا، اچھا، اچھا۔ تے میں کہیا چلو ناظرین نوں ایہہ وی دس دئیے، بل ہن جمع کرانا، لیکن اسیں پہلے ٹاپک تے چل جائیے۔ بل بعد چ۔ اچھا، تسیں کہہ رہے سی کہ ایہناں تے کر لئیے، مطلب مظلوم عورتاں تے کرنا۔ نہیں، مظلوم نہیں۔ ظالم عورتاں تے کرنا۔ ظالم عورتاں تے وی نہیں۔ یا گھنیاں عورتاں تے کرنا۔ نہیں۔ یا فیر اوہ چمکیلیاں بھڑکیلیاں عورتاں تے کرنا۔ نہیں۔ یا فیر اپنا اوہ ماسی مصیبتے والیاں جیہڑیاں، اوہناں تے کرنا۔ نہیں۔ شوخ چنچل تے کرنا۔ نہیں۔ کسے تے کرنا وی ہے تساں؟ ہائے، دیکھیا نا، میں بولنا چاہندا سی، حالانکہ میں ایہدے حق دی گل کرنا چاہندا سی۔ کنی دیر دا میں تیرے لفظ سننا چاہ رہیا سی، مطلب صرف عورتاں تے کرنا۔ نہیں، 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 نہیں۔ اسیں کرنا چاہ رہے، پہلے تاں اسیں کرنا چاہ رہے معصوم، ہائے۔ سادہ، ہائے۔ بے ضرر، مثالی واہ۔ بیوی تے کرنا چاہ رہے۔ مطلب ناظرین، اج اوہ ٹاپک آ جیہڑا دنیا تے ہے ہی نہیں۔ نہیں ہیگا۔ ناپید۔ اچی بول۔ نہ پایا جانے والا۔ ہاں، اچی بولو ذرا۔ اچی تے بول رہی آں۔ بابا جی، اوہناں دا، علامہ اقبال صاحب دا شعر آ، وجودِ زن سے ہے تصویرِ کائنات میں۔ ہاں، وجودِ زن سے ہے تصویرِ کائنات میں لال رنگ۔ لال رنگ۔ اے بل آ۔ اچھا، بل بُل کوئی نہیں، اتے پینسل نال کجھ لکھیا وی آ۔ اچھا، میاں صاحب بڑے ہوشیار ہو تسی، پینسل نال اتے لکھیا، وجودِ زن سے ہے تصویرِ کائنات میں رنگ۔ ناظرین، 28,444۔ بابا، پتہ کی اے؟ بل وا تے بل دے کونے دے اتے لکھیا پینسل نال۔ رولا بابا پتہ کی اے؟ شاعری اپنے نا کتے لاگوں لاگوں وی نہیں لنگھی ساری عمر ہی نا۔ وجودِ زن سے ہے تصویرِ کائنات میں لال، لال اے، لال اے، جیہڑا کتے لال اے، اج بہتا ہی لال اے، ایتھوں وی اج لال اے۔ اوہ ساری سرخی رگڑ کے آ گئی بی بی توں، گلھاں نوں وی۔ تے فیر میری سرخی، میری مرضی۔ اچھا، جداں میرا جسم میری مرضی۔ آہو۔ اوئے، اینی توں سرخی لائی ہوئی اے، توں کی، توں، ناظرین دیکھو ذرا، فوکس کریں پت، جیہڑیاں ایہدیاں گلھاں دیکھیں۔ نو فوکس نہ کریں۔ ان پہ فوکس کر لیں۔ دل کردا چپیڑ مار کے۔ عورتاں والی کریم لا کے آ جاندے نا۔ اچھا جی، میاں صاحب، ٹاپک تے آ جاؤ۔ اچھا، ہن میرے خیال ٹاپک پہلے کر لئیے، تسی اپنا نا جیہڑی لڑائی اے نا، ایہنوں بعد چ لڑ لینا۔ کیہڑی لڑائی پت؟ ساڈی عورتاں نال کاہدی لڑائی اے؟ اسی تے ایہناں دی خدمت۔ بابا، کدی کدی میں سوچدا کہ تیرے اندر وی اک عورت اے، بڑی ذلیل جیہی نا۔ آہو۔ مظلوم عورت اے چاچے۔ ایہہ ویکھو، نکل آئی باہر۔ ہاں، دیکھیا، اچی بولی۔ ایہہ ویکھو، نکل آئی باہر عورت، جیہڑی تسی کہیا سی۔ عورت دیاں اقسام جیہڑیاں نا، تسی پہلے اوہ بیان کرو ذرا، اس توں بعد فیر فردر ڈسکس کردے آں۔ یار، عورت، دیکھو، میری گل سنو، اللہ جنت نصیب کرے چاچے دے دادا جی۔ ماشاءاللہ جی۔ اوہ کہندے ہوندے سی کہ عورت گنڈھا اے۔ گنڈھا؟ گنڈھا، ناظرین۔ اوہ میں سمجھ رہیا، اوہ ارائیں جیہڑا کھاندے گنڈھا؟ ہاں، ہاں، ارائیاں دا نہیں، مرشد، فروٹ، ارائیں فروٹ۔ گنڈھا۔ عورت اک گنڈھا اے۔ گنڈھا، گنڈھا۔ جیہنوں تسی چھلنا شروع کرو، I mean to say uncover، اک پرت اوہنوں سمجھو گے، دوسری، تیسری، چوتھی، پنجویں، چھلدے جاؤ گے، چھلدے جاؤ گے، وی تھلے کجھ ہور، تھلے کجھ ہور، تھلے کجھ ہور، اینڈ they اتے آ کے ککھ وی نہیں۔ عورت اک نہ سمجھ آؤن آلا فلسفہ اے پت۔ ایہدیاں صرف پرتاں ہی نیں۔ کسے نے اتے اپنا جیہڑا اوہ مظلومیت دی چادر لائی ہوئی اے، کسے نے چالاکی دی لائی ہوئی اے، کسے نے کیئر اور اوہدی لائی ہوئی اے، کریم دی گل نہیں کر رہیا، کیئر دی۔ اوہ اپنا مطلب کہ بڑی کیئرنگ اور لونگ اے۔ لیکن عورت اک پت نہ سمجھ آؤن آلا فلسفہ، جداں کہ اوہ کہندے نیں کہ ٹیڑھی پسلی نال پیدا ہوئی سی جدوں اپروں، تے اوہ ساڈی اماں ہوناں نے کہیا سی، اماں حوا نے، کہ کھا کے تے ویکھیے کی ہوندا۔ اوہ لتر پینے شروع ہوئے نیں، اودوں دا جنت چوں لت مار کے کڈھیا سانوں ایہناں دی وجہ توں۔ ساڈی وجہ توں کیویں؟ اماں حوا عورت سی۔ اوہ نہیں دسن ڈئی۔ تے فیر؟ ساڈی وجہ توں، ساڈی وجہ توں۔ ہاں۔ لے۔ نہیں نا۔ کھول کے دس، ساڈی وجہ توں کداں؟ ساڈی وجہ توں تے نہیں ہویا سی ایہہ، تسی نہ کھاتے۔ کی نہ، تسی نہ کھاتے، بابے آدم نوں ایہہ کہندے نیں، بابے آدم نے تیرے منہ تے کہنی مار دینی سی۔ ہاں۔ اوہنوں پتہ ہوندا نا میری اینی گندی اولاد نکلنی، اوہنے اوتھوں جنت دے پانی نال دھو دھا کے فیر ساری اولاد جیہڑی اوہ پروڈیوس کرنی سی۔ ایہی گل اے، صحیح کہندے۔ اچی بول بھرا، اوری۔ صحیح کہندے پئے او تسی۔ ہاں، دیکھیا، کہندے پئے او تسی۔ اچھا بھائی، جیہڑا نا عورتاں دیاں جیہڑیاں ٹائپس آ، اوہ ون بائی ون اوہناں نوں انفولڈ کردے آں آپاں۔ چلو، ون بائی ون۔ مطلب فرض کرو کہ لیکن ٹائم نوں تھوڑا جیہا ہاں جی، ٹائم تھوڑا ہی لاواں گے۔ اج میرا دل پتہ کی اے اپنا؟ ہاں جی۔ میرا دل ایہہ اے کہ کیونکہ اسی بولنا عورت تے آ، تے زیادہ عورت ہی بولے۔ زیادہ نا ایہی بولے۔ ہاں جی۔ تے ایہہ مینوں نہیں لگدا کہ ایہنے نا کوئی مطلب کوئی کرنا وا۔ او کڑیے، میری گل سن۔ او کیمرے دو لگے ای، تیرے ہتھ چ مائیک پھڑیا۔ اوکے۔ میری گل سن لے، اللہ دی قسم اے، میں عورت تے بولی زیادہ۔ پروگرام توں ہٹ کے کہن ڈیا، تینوں کیہڑی تکلیف اے، توں کیوں نہیں بولدی؟ بولدی تے پئی آں، ہور کیویں بولاں میں؟ کھل کے بولاں۔ انگلش تے پنجابی آندی اے۔ قسم دس کہ کیہڑی اے، اوہ تینوں کو بول۔ آ تھلے میں لکھیاں دو لائناں بل تے۔ آ کتھے آ؟ نہیں، آہ تے لکھیا کہ ریاضی داناں دے مطابق عورت کی ہوندی؟ ریاضی داناں دے مطابق عورت کی ہوندی، دسے؟ چلو دسو جی۔ اچھی کیلکولیشن کرتی ہے عورت، بہت اچھی ہوتی ہے، اس کے میتھس میں بھی اچھے نمبر آتے ہیں، یہ کہنا چاہ رہے ہیں ریاضی دان۔ لو جی ناظرین۔ اوئے مینوں مارو، اوئے بابا۔ بھائی، چاچے دے فوت ہون چ 2.5 گھنٹے رہ گئے بس۔ چلو چنگی گل اے، برائی مکے۔ جیہڑا ریاضی دان نے کیتی اے نا ایہدی کیلکولیشن، ریاضی دان دا ایہہ کہنا وا کہ عورت ہمیشہ اپنی عمر توں 5 سال گھٹ دسدی اے۔ ہاں، مطلب تقسیم کردی عورت اپنی عمر نوں دو تے، دو تے، دو تن تے۔ دو تن تے۔ دوسری اوہنے کیلکولیشن کیتی اے کہ اگر ایہنے شاپنگ کرنی ہووے تے اپنی شوہر دی تنخواہ نوں ضرب دے لیندی اے۔ ہاں، اپنیاں سہیلیاں نوں دسن لئی، ہیں؟ سہیلیاں نوں وی دسن لئی کہ اچھا، اک ہور بڑی انٹرسٹنگ چیز ریاضی دان نے بیان کیتی اے۔ مطلب ریاضی دان نے وی ایہدا پورا سکیچ کڈھ دتا۔ ریاضی دان اپنا دکھ بتادا پیا سی۔ ایہدا مطلب کہ تسی فیر ٹھیک دکھ کردیاں، تسی ککھ وی نہیں۔ ایہہ ساری عورتاں انج دیاں نہیں ہوندیاں۔ کجھ مطلب کجھ کداں؟ ریاضی دان نے کیہڑا اک ویاہ کر کے جج کر لیا ہونا؟ دنیا تے اوہ محکمہ ای کوئی نئیں پت منور، جنہاں نوں توں دکھی نئیں۔ ریاضی دان نے اوہ کہہ تا وی اپنیاں سہیلیاں نوں دسدیاں، ایہہ مطلب انگوٹھی لئی نا، 500 دی آ، ایہنوں ایہناں نے اک ہور بڑی بابا 50 نال ضرب۔ 50 نال ضرب دے لئی بابا۔ تے اک میں ہور گل دسنی سی، اینڈ والی گل میری رہ گئی سی ریاضی دان والی۔ ریاضی دان کہندا کہ جدوں ایہناں نے اپنی سہیلی دی عمر، حالانکہ یار دوست، سہیلیاں، پیار محبت اکو کجھ ہوندا نا، سہیلیاں تاں ہم عمر ای ہوندیاں نا۔ سہیلیاں ہم عمر ہوندیاں۔ تے جدوں سہیلی دی عمر دسنی ہوندی اے، اودوں اوہنوں 10 کو سال ودھ دس دیندے آ۔ وڈا کر دیندیاں۔ وڈی آ، اسیں چھوٹیاں۔ اوئے میرے ربا، آہ ہوندیاں تسیں۔ اچھا۔ تے فیر کی ہو گیا؟ کہتا سو کہتا۔ جو کہتا وہ کہتا، ایڈی توں رانا صاحب۔ جو کہتا وہ کہتا۔ ایڈی توں میاں منور۔ اوہدی میاں منور دی اک ٹک ٹاک نوں بڑی ہوا پھیری ہوئی اے، جو کہتا سو کہتا۔ آہو۔ میں نئیں ویکھیا۔ اوہ تیرے کھبے ہتھ بیٹھا، غور نال ویکھ۔ میں نئیں ویکھیا۔ نئیں ویکھیا؟ مینوں نئیں ویکھیا۔ اوہ والا ٹک ٹاک۔ اچھا، باقی ویکھے میرے؟ اچھا۔ اک ویکھیا سی۔ اوہ کیہڑا؟ اوہ کوئی سی۔ اچی بولا۔ وہ سافٹ ویئر اپڈیٹڈ والا۔ اچی بولا۔ اوہی والا جیہدے چ نون لیگ دے نعرے سی تے PTI دے نعرے سی، اوہ والا۔ اچھا، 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 اوہ مطلب توں پڑھیا لکھیا والا۔ اچھا پت، اک تے ہو گیا ریاضی داناں دے حساب نال۔ آپاں کیونکہ ساڈا اوہ صحافت نال وی تعلق آ۔ صحافت نال۔ ایہہ وی صحافی اے، تسیں ماشاءاللہ بابا جی۔ آہ صحافی آ؟ جی۔ ہاں، ایہنے میس کام کیتا ہویا، ہن تاں PhD ول نوں تری پھردی اے، MPhil مکان والی۔ نو، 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 MPhil کر لیا میں، میں نئیں PhD کرنی۔ MPhil کر لیا؟ ہاں۔ تے پڑھی کتھے تک آ؟ اوئے MPhil بابا ڈگری دا ناں ای۔ نئیں، اوہ تے صحافت پڑھی نا ایہنے، اوہ تاں پڑھی لکھی اے۔ او بابا، اوہ کتاباں ای ہوندیاں۔ پت، جس شہر دے وچ پکوڑے ویچن والا وی صحافی ہووے، اوتھے MPhil کی ہوندا؟ مینوں کی پتا ہن ایہہ امروداں دی ریڑھی کہ کی اے۔ ایہہ بابا اک المیہ وا، ایہنوں تسیں نئیں دور کر سکدے۔ لیکن اج اسیں ایہہ ٹاپک جیہڑا نا اپنا ایتھے اگر اک صحافی عورت نوں ڈسکرائب کرے، اگر صحافت دے حساب نال عورت دی ڈیفینیشن دیکھیے، اوہ کی بنے گی؟ بابا، جے میرے کول پچھیں تاں جداں گھراں دے وچ نئیں ہوندا، بندہ باتھ روم چ گیا موبائل لے کے، ٹھیک اے، تے بھاویں اوہنوں کوئی نکے سوراخ چ نہ دیکھنا پوے، کتے موبائل تے نئیں استعمال کر رہیا۔ حالانکہ اوہ مطلب بڑی اک سیکرٹ جیہی جگہ جتھے جا کے بندہ کوئی دور دراز دیاں سوچ وی لیندا، موبائل وی استعمال کر لیندا، اکبر وی کردا۔ ہیں؟ اپنا کیمرہ مین۔ باتھ روم چ؟ ہاں۔ اچھا، اب قدرتی گل اے، جتھے وائی فائی دی سہولت ہووے، اوتھے باتھ روم چ سب توں سٹرانگ سگنل ہوندا۔ سگنل آندے۔ اچھا، اوہ بابا، کیونکہ خواتین جیہڑیاں ہوندیاں، خبری ہوندیاں۔ بہت۔ موبائل وی چوری چوری چیک کر لیندیاں۔ فیر اک گل آ، ساڈے محلے دے وچ نا دو چار بیبیاں، اوہناں نوں کہندے BBC آ۔ مائیاں، اوہناں نوں کہندے BBC۔ ہر محلے چ ہوندیاں ایداں دیاں۔ ہر خبر پہ نظر۔ ہر خبر پہ نظر۔ ایس گلی دی خبر اوس گلی دے وچ، اوس گلی دی اوس گلی دے وچ، ایس گھر دی اوس گھر۔ اور فیر جیہنوں دسدیاں، اوہنوں کہندیاں، بھینا، بھینا، تینوں کہن ڈئی آں، اگے ناں نہ لئیں۔ تے اوہ 500 نوں کہہ کے کہندیاں نیں، اگے نہ دسیں۔ ہاں، بولی، بولی، ہور بول، ہور بول۔ کی کہندیاں 500 نوں کہہ کے؟ اگے نہ دسیں۔ توں وی نہ دسیں۔ بابا، چاہ آ گئی اے، بابا، چاہ آ گئی۔ چائے مین ہٹ گیا۔ ناظرین، احسن اقبال، چاہ آ گئی، میرا بھٹی یار آ گیا، میرا بھٹی دوست اے۔ اچھا جی، لو جی، ہن آپاں دیکھدے آں کہ ٹائپس آف خواتین۔ بابا، پہلے ایہنوں ذرا کلیئر کر لئیے، آہ جیہڑی ہے نا پھپھے کٹنی ٹائپ۔ نئیں، پہلے صحافت نوں تھوڑا جیہا کر لئیے۔ BBC توں آپاں شروع ہوئے سیگے۔ ایہدے میرے خیال کوئی ایہہ آہندیاں کہ ایہناں نوں جیہڑی وی دنیا دی جیہڑی مرضی خبر لبھ جاوے نا، ایہہ کہندیاں، یہ تو مجھے پتا تھا۔ یہ تو مجھے پتا تھا۔ لیکن because they have اپنی جیہڑی وی بکواس ہووے، یعنی کہ گل ہووے، اوہ کہندیاں ایہہ بریکنگ اے۔ ٹھیک اے۔ اچھا بابا، ایہی تے گل اے۔ اک گل نئیں مینوں سمجھ آئی، میں تیریاں گلاں ساریاں سنیاں، جیہڑی صحافت the type آ خواتین دی، اوہ وی سن لئی۔ ایہنوں کیوں نئیں کم آندا؟ ایہہ تاں مینوں سمجھا گل، ایہہ کیوں نئیں خبراں لبھدی؟ اوہ منڈا اکبر تے زاہد دونے ہسن لگ پئے۔ ایہہ فیلڈ چ وی نال جاندے نیں ایہدے، ہے نا؟ کل گھنٹہ گھر چوک چ کہندے اوتھے لڑ پئی کسے بڈھی نال، وی توں میرے توں بوہتی سوہنی کیوں آ؟ لے۔ نئیں، میں تے نئیں لڑی کسے دے نال۔ میاں صاحب، لڑ پئی، کہندی توں میرے توں بوہتی سوہنی کیوں آ؟ لے۔ کل ایہنے بڑا کم کیتا، اصل دے وچ کم پتا، میں ایہدا حساب لا لیا اک ہور۔ ایہہ کم کس ٹائم کردی اے؟ کم ایس ٹائم کردی اے کہ ایہنوں پتا نا 6 وجے چھٹی ہو جانی اے۔ تے جیہڑا 6 وجے توں بعد والا کم آ نا، اوہ کردی اے ٹائم نال۔ مائک تے ایہہ گل نئیں اے۔ مائک تے ہسی۔ اج میں آیا نا دفتر، تے اج ٹیبل تے سر سٹ کے پئی سی۔ کل اوور ٹائم لایا۔ کل اوور ٹائم لایا۔ آہو، تے سر چ درد ہو رہی سی۔ ہاں، کاہدے چ درد ہو رہی سی؟ سر چ۔ ایہنوں نہ اینا کھپایا کرو، کم چ کھپایا کرو۔ کم وچ کھپایا؟ نہ، نہ، رکھیں تھلے۔ اوئے۔ نہیں ہوندا کجھ۔ ہوندا پیا سیگا۔ اچھا، صحافت والیاں عورتاں جی، صحافت۔ میں تاں کہندا کہ صحافت والیاں جیہڑیاں عورتاں نیں نا، ایہہ عورتاں the topic آ، اوہناں نوں اسیں خراج تحسین پیش کر لئیے جاندے جاندے۔ کیونکہ ایہہ تاں نہیں، جاندے جاندے کیوں، ہلے نہیں مکنا ایہہ کم۔ اچھا۔ سانوں خراج تحسین آ جی۔ تہاڈا خراج تحسین اپنی پاکٹ چ رکھو۔ ناظرین، آواز آ رہی؟ سانوں نہیں چاہیدا تہاڈا خراج تحسین۔ دس دے، آواز آ رہی آ؟ ہاں، ناظرین کہندے آ رہی۔ سانوں نہیں چاہیدا تہاڈا خراج تحسین، تسیں واپس لے لو۔ جداں دی پت صحافت اے، خراج تحسین وی اوداں دا ای ہونا۔ تے فیر ایداں دی نہیں اے، چنگی صحافت کردیاں نیں کڑیاں۔ ہور بول، ہور بول، ہور بول۔ میرا دل کردا توں بولی جاویں، توں بولدی نہیں۔ کوئی اپنا تسیں وی بول لیندے او سارا، تے میں کتھے بولاں؟ مس ردا کاظمی، اج تسیں نا اپنا کوئی ایکسپیرینس شیئر کرو ساڈے ناظرین دے نال۔ کیہڑی؟ خواتین تے، کہ تہانوں خاتون ہون تے کدی شرمندگی ہوئی ہووے یا کوئی پراؤڈ فیل ہویا ہووے، کوئی ایسا واقعہ تہاڈی زندگی چ ہویا ہووے۔ صحافت دے دوران تسیں فیلڈ چ رہے او، کوئی ایسا واقعہ جیہڑا تہانوں کدی نہ بھلے۔ اک سنا دے فٹافٹ، مینوں لگدا کوئی ہویا ای نہیں، جاں سوچن ڈئی آ۔ اک سنا دے فٹافٹ، جیہدے چ مطلب اسیں وی فخر محسوس کر کے بہیے نا۔ ہاں، کہ اسیں وی مطلب we have a very نڈر lady with us. او ہاں، یاد آ گیا مجھے۔ ایک دفعہ میں نے پنجابی چ پنجابی ہے اپنا پروگرام۔ میں نے ایک دفعہ میں جھاڑیوں میں جا رہی تھی۔ نہیں، ایک باری میں عدالت، اچھا۔ کورٹ، عدالت، کچہری۔ کچہری چ سارے جیہڑے مرد کیمرہ مین سی، رپورٹر سی، اوہ وکلا دی لڑائی چلدی پئی سی تے اوہ نہیں کجھ وی کر رہے سی کیونکہ اوہناں نوں نہیں ویڈیو بنا رہے سی، پر میں اوتھے وی ویڈیو بنا رہی سی تے سب نے کہیا نہ ویڈیو بنایا، ایہہ وکلا پے جاندے نیں۔ نہیں، کیمرہ موبائل دا بند نہیں سی، کیمرہ چلا کے ویڈیو۔ میں تینوں اک گل دساں؟ جی۔ ایہہ جیہڑی کورٹ دے وچ توں کیتی نا، آ پت پھڑ یار، ایہہ تیری بہادری نہیں سی۔ تے فیر اوہ کی سی؟ اوہ توں عورت کارڈ دا استعمال کوئی وی نہیں، اوتھے نہیں ہوندا عورت کارڈ دا استعمال۔ کتھے کتھے ہوندا، دس دے عورت کارڈ؟ تہانوں کیوں دساں؟ تسیں اپنی اندر دی عورت دا کارڈ استعمال کرنا۔ میرے اندر جیہڑی ففے کٹنی آ، ففے کٹنی رپورٹ یاد آیا، اوہ توں کہہ رہیا سی میں قسماں دساں گا عورتاں دیاں۔ عورت دیاں میرے کول جیہڑیاں، میری مچھاں نوں چاہ دین لگ گئی۔ تے کی ہویا؟ ایہناں نوں نہیں فرق پیندا پت، ایہناں نوں نہیں فرق، ایہناں نوں فرق نہیں پیندا۔ پہلی تے بابا جی ہے دکھی تے غمگین عورت۔ اوئے ہوئے، جیہڑیاں ہر ویلے کہندیاں میرے توں تے وڈی کیہڑی سیاپا ای کسے نوں نہیں زندگی چ، میری زندگی چ دکھ بڑے، میں تکلیفاں والی، ہے نا؟ نال ای اوہدے اندر دا دکھ باہر آ گیا۔ ککھ وی تینوں دکھ نہیں ہیگا تیرے نال۔ میں دسدی پئی آں، انج دیاں ای ہوندیاں نیں ساریاں عورتاں۔ اچھا بابا، دوسری ہیگی شوخ چنچل۔ اوہ وی ساریاں ہوندیاں نیں۔ کی مطلب ساریاں ہوندیاں نیں؟ ایہہ عورتاں دی اوہ جیہڑی ٹائپ ہے نا، ایہہ اوہ ہوندی ہے جیہڑی جو مرضی ہو جاوے، بندہ جنا مرضی تھکیا آوے باہروں، اوہناں کہنا شاپنگ تے اج ہونی ہونی، شاپنگ تے اج ہونی۔ بابا جیہڑی ہے ایہہ ٹائپ ہے نا چلاک، نہیں، پہلے کر لئیے حساس، خوش گمان خواتین۔ ہو حساس، ماڑی ماڑی نکی نکی گل نوں وڈا وڈا کر دینا نا۔ دیکھیں، آپ نے کل بھی نہیں، آپ نے آج بھی نہیں میری بات مانی، میری بات مانی۔ او بابا۔ نہیں، ناظرین، کوئی ایسی گل نہیں، میں تے صحیح کہہ رہیا سیگا، ہیگا پیا ہوندا سیگا۔ چاچا، اگے تیرا رولا بڑیا، توں 3 دن مری رہ گیا تے چاچی بڑی اگے خراب آ۔ چاچی نوں ناراض ہوئی ہوئی، ناراض ہوئی ہوئی چاچی۔ چاچی، لو you. چلاک اور ایہہ بابا کی لکھیا آپاں؟ ایہہ بل دا؟ گھنی۔ ارے گھنی خواتین۔ تے چنگی گل اے، اوہناں نوں وی چلاک ہونا چاہیدا۔ ایہہ اوہ ہوندیاں میاں صاحب، سادہ دو حرفاں چ مکا دینا، جیہڑیاں نا 19 نیانیاں توں بعد وی کہندیاں، مجھے سچا پیار نہیں ملا، مجھے سچا پیار نہیں ملا۔ بابا، آہ جیہڑی خاتون آ نا، ایہہ نا میں تاں بڑا اتفاق کردا، وہمی تے شکی۔ اوئے دنیا دی ہر عورت جیہڑی بیگم آ نا، بیوی اے جیہڑی، اوہ وہمی اور شکی ہوندی۔ تسیں انج دے کم نہ کرو کہ اوہ وہمی اور شکی بنے۔ اوہدا کی رولا بابا؟ نہیں، نہیں، وہمی شکی کی پوڈکاسٹ کردے پئے، فیر اوہ لڑائی پے گئی گھر۔ کیہڑی لڑائی پے گئی؟ وی آہ درمیان چ ایہہ بجھاؤن دی کیہڑی لوڑ سی؟ اک ادھر بھائی اے، اک ادھر۔ میں تینوں خدا دی قسم کھا کے کہنا، تیری چاچی کہندی، تسیں دوناں نے وی سوہنا پروگرام کر لینا سی، آہ بہاؤن دی کیہڑی لوڑ سی؟ تے تسیں نہ بہایا کرو، تسیں گل من لیا کرو جے تہانوں اس گل نوں مسئلہ اے۔ جیہڑی خاتون آ نا، وہمی تے شکی، ایہہ تاں بڑی مصیبت آ وڈی۔ اللہ دی قسم اے، چھڈ دیو اس گل نوں، فیر لتر ای پینے آ۔ نہیں، نہیں، اگے چلو، اگے چلو۔ رعبدار تے جلالی۔ ایہہ صرف اوہ ہوندیاں جیہڑیاں نا کم کم کردیاں، کوئی وکیل ہو گئی، کوئی ڈاکٹر ہو گئی، جیہنے کہنا، دیکھیے میں ڈیوٹی پہ جا رہی ہوں، ایہہ ذرا کپڑیاں نوں پانی مار دیو۔ مغرور۔ ہاں جی۔ نک چڑھی، مغرور تے نک چڑھی جیہڑی ہوندی۔ ایہہ تاں بابا چلو اینا کو تاں بندا وی آ۔ جیہنوں اللہ نے بھورا کو مونہہ متھا دتا ہووے نا، اوہ ہو جاندی۔ تیرے بارے نہیں کہہ رہیا سی۔ توں تاں بھورا وی نہیں سوہنی۔ آہو، آئی نو۔ ہاں۔ معصوم، سادہ، بے ضرر۔ ایہہ آدمیاں دی گل ہو رہی۔ نہیں، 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 نہیں۔ نہیں وی اچھا اے۔ کتھے؟ یا لبھ کے دکھا بھائی، نہیں ہیگی۔ لبھ کے دکھاواں، ایہہ تاں کوئی تیرا کی خیال اے؟ ہر بندے نوں صرف اپنی سسٹر دے اندر ایہہ کوالٹی نظر آؤندی اے، ورنہ دنیا چ کوئی وی عورت جیہڑی اوہ معصوم سادہ نہیں ہیگی، بھورا وی نہیں ہیگی۔ تے بابا توں اوہ سکھنا ویکھ لے سسٹر والی نا۔ وجہ اوہدی میری عمر 53 سال آ، 63 کو دی آ۔ لو جی، آخری گل آ گئی جی، مثالی بیوی۔ کوئی نہیں ہو سکدی ناظرین، بالکل نہیں ہو سکدی۔ مثالی بیوی صرف خواباں چ لبھ سکدی اے۔ کیونکہ مثالی میاں نہیں ہو سکدے تے مثالی بیویاں وی نہیں ہو سکدیاں۔ اچی بول، اچی بول، اچی بول، اچی بول۔ کیونکہ مثالی بندے نہیں ہو سکدے تے مثالی بیویاں وی نہیں ہو سکدیاں۔ ٹائم واہوا ہو گیا۔ ناظرین، اج دوستو، اسی اج مطلب جیہڑیاں بڈھیاں ہوندیاں وا، بڈھیاں اسی خواتین۔ خواتین تاں اردو دا لفظ آ جاندا پنڈ دے وچ۔ بیگماں، تیویں، جنانی، تیویں۔ ٹھیک اے، ایہہ جنیاں وی بابا جی نے دسیاں ٹائپس، ایہہ فیصلہ تسی کر کے کمنٹس وچ دسنا سانوں۔ تے پت کمنٹ لازمی، کمنٹ، چینل سبسکرائب وی کر لینا۔ تے اللہ حافظ میرے خیال اج، کیونکہ خواتین دا خاتون کو کروا لئیے۔ چلو جی۔ وجود زن سے ہے تصویر کائنات میں لال رنگ۔ تسی کہنا جی کہ میرے خیال اک واری لال لال کر لئیے تے فیر چلیے۔ چلو۔ لالے، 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 لالے۔ اللہ دی سپرد۔ تے تسی کہنا جی، ہسدے وسدے رہوو، جیندے رہوو، خیریت نال رہوو تے اللہ حافظ۔ چینل نوں سبسکرائب وی کرا لئیں، تیرے کہن تے شاید ہو جائے۔ ہسدے وسدے رہو، جیندے رہو۔ اگے کی سی؟ ہائے ناظرین۔ ناظرین، تسی تاں ہن جیندے ای رہنا۔ اوہدے ہاسے چیک کرو۔ ہسدے وسدے رہو، جیندے رہو تے ویکھدے رہو ساڈی پنجابی پوڈکاسٹ تے ساڈے چینل نوں وی سبسکرائب کر لیو۔ کر لیو۔ وی۔ لالے، لالے، لالے۔ اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔